السلام. بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليهم وعلى آبائه في هذا الساعة من ساعة الليل من النار ولي محافظ مقائد مناصر حتى تسكنه أرشك وتمتع فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. مل کے سارے صاحبان کھلے چہرے نال صلوات سبحان اللہ. فرشاد دی قبولیت واسطے بلند تر صلوات. اللهم صل على محمد وآل محمد. نعرہ تکبیر سارے جواب دیو بھائی. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حق دا امام یا علی ولی بولا حیدری علی علیہ السلام. عزت سادات تے اکھی بند کر کے صلوات. حاضرین مجلس دعا ہے بادشاہ حسین تہاڈے پر سے مکانہ ڈیوٹیاں قبول فرمانا. مولا اس وستی نو اس شہر نو اس نگری نو اس بارگاہ نو اس خاندان نو آباد و شاد رکھے. سیدائیں جھولیاں چا کے دوئے پہ کرن با حسین بادشاہ دی زندگی چ کہندا موتا. بانیان مجلس دی مولا زندگی دراز جنہاں مرحومین دے صالح ثواب دی مجلس سے مولا پن پاک درجات بلند فرمائے. مولا تو سارے نو 14 دا جواب استقبال معصوم علیہ السلام دی خاطر بار دیگر صلوات تے میں بادشاہ دا ذکر. اجازت ہے جناب. بسم اللہ بابا جی. بسم اللہ اعوذ باللہ مرسلين شفيع المذنبين ابي القاسم محمد صلوات ایک بے دلیل عبادت سارے صلوات بے دلیل عبادت. علم الاولیه
جليل صديق اكبر فاروق اعظم امير المؤمنين کیا یار تو نظر ہی نہ بڑے کوئی کمال ادادارو ادادار نال خدا گواہ اتھو پیار ہے تواڈے نال پیار نہیں کرنا تے میں نہ کیڑے پاس انشاءاللہ تواڈی نسلاں دی خیر ہوئے بس دے رو آباد و شاد رو انشاءاللہ ایو ذکر نصیب ہونے آج تیریاں پردے چ بیٹھیاں آپ براد کاتنا کل بر کے منگ دیجیے کوئی بناوٹ نہیں امام حسین علیہ السلام دا ذکر جڑے آئے بیٹھے ہیں یقیناً بابا جی ادا دار بن کے آتے اگر تواڈی طبیعت ہوئے میرا اپنا دیکھ لے خدا شاید ذہن میرے کچھ ہو رہا مگر تواڈے ماحول نو دیکھ دیو یا بدر چہرے نظر آندے پے میرے دل چاہندا جو زہرا دیاں دیاں دے لکھے وے سنا آیاں نبل بہارا ایک بار سارے آنکھوں نہ آئے حسین بہارا چمن میں کائنات قربان کرا واہ میں بسم اللہ کروں زندگی ہوگی پتروں کے شہروں میں دیا علی دیا راضیوں میں کہڑے سونے روتے بیٹھے رول گئی دیا علی صدقے بنا ریا اون یاد شاکوں گزارا وطن وطن ہر کے نو پیارا ہوندا ہے او شریف بڑا عجیب ماحول بنیا ہے یار پن لیا کار ڈاکے دے محتاج نہ بن کرو میں ہزار بار گیا تو میں بسم اللہ کروں چلو تساں رو پے ہو بڑا عرصہ ہو گیا یہ بہن اج تائیں میں نہیں کیتا اج کر دیں ماتا بولے داوی ہے عیسیٰ ایک حجرے بن دیا اور اس علاقے والے صدیوں مسلمان دن شیعہ رومن اسے گل نو رونے آئے جگلا نو ویکھ روئے نا پلیا او میں صدقے بنا لکھ وریا میں دنیا قربان کراں پیار بندہ روندا پیا ہر اک وس پئیے آدی نے حسین میرے مان مک گئے بیویا دے کینو سدا میری قطار پیراواں دی کس گئی جڑا ہائے نہیں کریں انشاءاللہ شیعہ نہ ہو آدھی رہی ہے
دے پرائی لگدی ائی دشمن زمانے آدی دے جے ویلے دا لتھے میں باغی دی بھیڑ ڈیری توڑے سامنے میں بعد ہور پڑھوں گواز مگر میں ہور مڑ گیا سامنے بیڑ کھڑی اچھی جائے جنہیں جبار بیٹھن گوائی دیسے جتے بیڑ کھڑی ہے جی کی جائے جتے میرا گستا پہ آئے اس حرامی پہلی درہ ماری من ویکھی دو جی درہ ماری گئے اللہ جانے کے رکھے حال آیا اس حرامی خنجر زمین ترکھے آئے میں کھڑ گئی ہے جی میں کوئی کہہ دا انتظار پیا کرے دوائے اللہ گواہی دا خیام آلے پاس موں پھرے اکبر دا بابا تڑپے آئے سیدہ دا ہر ذرا بنو مار کہ کیوں رک جائے میرے کیڑے سجر بچائے نہیں جنہ روکنا او کس گئے نا میرے پردادا بولیا تھا نا سیدہ دا جنہ روکنا سیدہ دا جنہ روکنا کس گہنا میرے پردادار روائے بابا سیدہ دا جنہ ظلفانو میری ماں چم دی آئی انہ ظلفان ویچ ہاتھ پائے سیدہ دا میرے ملن کتے پیئے دیا دی میرے دکھے اے زخامہ اوڑا اکھنا ہے حسین سیدہ دا میرے ملن کتے پیئے دیا دی میرے دکھیں آئے زخم دکھائے بہن سامنے کھڑی دی آن دی پی قاتل دے پاسے دے کیا دیں میں صدقے جاؤں سیدہ دا جنہ ظلفانو میری ماں چم دی ہائی انہ ظلفان میں چاہت پائے دی میرے ملن کی تے پیئے دی جان دی میرے دکھے آئے زخم جگر سمال میں نے ویکھی حسین اولاد آرے بیٹھے ہو مجلس میرے تے مکنی نہیں میری کوشش ہون دیئے جو آدھار بان کے پرسا دے ہوں سیدہ دا دالمہ آیا آکار میری ہیں بھیڑی دے دیئے پہنے اب بدماش خیمے علی پاسے کیوں ویدہ ہیں اے بے غیرت ہسے آئے بکواس کر کے آدھا میں رک گیا او تیری تھی آوے اندھے سامنے خنجر چلے اور میں تم کر رہا جدا مات کو آسی ملین کی تے تا ہاتھ ظلفا
امتحان نہیں ہوندا بھائی رک جا ایک منٹ دنیا لے بیٹھے ہو دعا منگی کرو شالا کوئی دھی پیون مریدا نہ ویکھ چار پتروں نی دعا منگی کر مولا ایک دی وی دے وی پتر جے دادا دے مالک دیاں مجی دی وارث دی دا پتا اس وقت لگدا جدا پیو دنیا تو ٹر وے ہر کوئی سمویں دے دی ساری رات میت کول بیٹھی رہندی آ دی رنگے بابا تو ٹریا وے نے منوی دا کاڈے سی اے سراب دا دے چوتھی درا ماریے معصوم کئی بھائی پیو دے پاسے دے کے دے بابا اکھی بند نہ کر میں آ گئی ہاں حرام لا دئی او جے پیار وتھایا ہے اٹھائی جھڑ پئی ہے حسین دی اکھاں وسیاں رو کے ادن میرے سامنے مار ہن ماتم کرنا ندھی میری تو اگے مشکل نہ آئی اجا مل دی پئی آئی سبحان اللہ کیا بات ہے بڑی بے دلیل عبادت ہے تواڈے آسو دربار سید آج منظور ہون انجو صاف کر کے سارے مہربان جی صلوات پڑھو آل محمد نماز روزہ و حج اس کا کسی کام نہیں نماز پڑھ لوے حجاں کر لوے ساری ہی بات تھا کتنا بیٹھے روزے رکھ لوے عبادت ممبر تے کھلو کے میں چیلنج نال پہ آدا اے اپنا عقیدہ پہ بیان کریں اے ساری ہی بات تھا ضائع ہن رائے گاں بندے پریشان ہو گئے بھئی ایڈا وڈا دعویٰ صرف دعویٰ نہیں ہے کو دلیل ہے اور حق دی دلیل ہے نماز روزہ و حج اس کا کسی کام نہیں کہ جس کو آل محمد کا احترام نہیں بولے آئیے تھوڑا جا نماز روزہ و حج اس کا کسی کام نہیں کہ جس کو آل محمد کا بولے کرو یار کچھ نہیں احترام نہیں وہ چاہے پاس میں نے وکھنا بابا وہ چاہے پاس محمد کے کیوں نہ سویا ہو سکتے ہوئے ہو تسان ارے جہنمی ہے کہ جس کا علی امام ہے جناب کی طبیعت ہوئے تے بالکل خوبصورت تے سادے سادے قصیدے سارے ذاکر چنگے ذکر جو چنگے دو ساڈی یار کیڑی اوقات تو اتھوں بغیر اساں زیرو تواڈے نال اساں ہیرو ہاں یہ جتنے شاہ و تونگر دکھائی دیتے ہیں اس بندے دا میں سر نپ لینا جڑا سر نہیں ہلن ہاں یہ جتنے شاہ و تونگر دکھائی دیتے ہیں سبھی حسین کے نوکر دکھائی دیتے ہیں مہربانی یا علی یا علی یار جڈا وڈا پنڈا لے نا ایڈا وڈا نعرہ مارے کرو تاکہ ہاتھ ہر یہ جتنے شاہ و تونگر دکھائی دیتے سبھی حسین کے نوکر دکھائی دیتے ہیں اور پکارتی ہے سخاوت وہ در حسین کا ہے جہاں فقیر کلندر دکھائی دیتے ایک جانے سب قصیدہ پہلا میں اپنی مرضی دو جوات اپنی مرضی نہ تیسرا بات تواڈی مرضی نال چوتھا بات اپنی مرضی نال پنجواں بات بانی دی مرضی نال
باقی بات سارے اپنی مرضی دے تساں صلوات پڑھو میں میری مرضی دے تے قصیدہ تواڈی مرضی دے ویکھو صلوات سارے نوں آندی جنوں نہیں آندی نال نے کوئی خوش کے سارے پڑھ کتنا بلند سوچو رتبہ حسین دائے کتنا رتبہ حسین دائے کتنا بلند سوچا رتبہ حسین دائے کتنا بلند سوچا رتبہ حسین دائے کتنا بلند سوچا جی اللہ بے مثال ہے یا حسین بے مثال ہے کتنا بلند سوچا گل یہ چپ تساں تاں کرو جو میں بے سراں ٹھیک ہے قرآن دا واسطہ نے جس ویلے بندے چپ ہوندے نے بندہ سریلا بندہ بھی بے سرا ہو جاندا سر چاونا ہے میں لینا ہی ہے تہاڈے کول ڈھیر ساری دعا اے تے جڑے بندے انج کیتی بیٹھے نا اے ہتھ کڑی میں ہنے کھلوا دینا سیدھا میں معراج تے پہنچا دینا ہے کتنا بلند سوچا رتبہ یہ جڑے آنسو ہیں اے انجے نہیں آندے انہاں دی بڑی قیمت ہے بڑے بڑے اوکھے دور آئے ہن تاں آزادی ہے ہر جاتے ویکھو نا تہانوں ہر جاتے حسین حسین ہوندا پوری دنیا چ جتھے جاؤ آزادی ہے او دور ویکھو نا جس ویلے لوگاں پتر دتے تے زواری تے گئے قربانیاں ہوئیاں نہیں سر چوے آئے ذکر حسین دی کوئی قیمت نہیں انہاں ہنجواں دی کوئی قیمت نہیں مگر تو روک نہیں سکدا علی اکبر دے بابے دا ذکر وجہ کیا ہاں بھائی دعوا جے میں تیرے نا او دی دلیل دی ہے دعوا جے میں تیرے نا او دی دلیل دی ہے ہر حد تے نا اور
مهرباني كده ماندا پہ میرے بچے اچھا ستو ہے چلو بات میرے بچے ماں نیندر کا سر چویا بھائی زندگی دی ہوئی آدم یاد نہیں تھوڑی دیر تائیں شیر بڑا سنا وڑ لگا جیڑے ستے ہیں میں جگا کے بیسا ساری دنیا جان دی کیا بات ہے تن تو نہیں نیندر آئی پورا وڑ جان دے ذاکر میں بعد چاں پہلے ماتمی ماتمیاں دا ذریت عمران نویکلا ذاکر اچھا کتنے ماتمی بیٹھو سارے ہی ہو سر چویا بھائی ریزلٹ پہ دینا نماز روزہ حج زکات بندے لالچ کرنن جنت چ ونجنا جنت چ ونجنا ہے جنت چ ونجنا ہے جنت چ ونجنا ہے جنت کیا ہے دھوتی والا منہ وچ دھوتی نہیں پانی میں نے ویکھنا ہے جنت کیا ہے آج دساواں ونجنا پار تے وٹ ملاواں نال دساونا چاہنا جنت حقدار میں کیوں میں آپ پوچھو کیویں ہاں بھائی میں لکھ گنا گارا لیکن میں جنتی ہاں لکھ گنا گارا لیکن میں جنتی ہاں بخشے سے میرا حق ہے مولا دا ماتمی ہاں بخشش تے میرا حق ہے مولا دا کیا بات ہے ہاں بھائی اگلا قصیدہ سنا کیڑا قصیدہ پڑھنا بھائی اے پڑھو اللہ چلو اے بھی بالکل نواں قصیدہ ہے اے ہن انہاں کوئی صلاح کیتی تے یاد میں بھی کوئی نہیں بہرحال چلو سنا دینا ثاقب کڈے یا عباس کڈے یا حسن کڈے سارے جے میرے پتر نے جڑے میرے پیچھے کھلے نے پتہ نہ کتنی دفعہ دے زوال جی ہو جی اے ماتمی وی ہیں نو خان وی ہیں تے زوال وی او تسکین خدا دے دل دی شبیر میرا عنوان خدا دے دل دی شبیر میرا عنوان تسکین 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 خدا دے دل دی جڑا دیر حسین تے میرے دا اشارہ گھر آ جے تے بول ہی نہ سکے خدا دے دل دی شبیر میرا عنوان تسکین خدا دے دل دی شبیر میرا عنوان تسکین خدا دے دل دی شبیر میرا عنوان جیو جیو
دین دا دعویدار ہر کوئی بن گیا ہے جس بندے دی لمبی تسبیح ہے جے لمبی داڑھی ہو سمجھا وے میں ہی دعویدار مگر آتے گڑا سا سردار کیسے ہیں سردار او بڑا جڑے مالک مختار ہوئے جنن اللہ بنا کے بھیجے ہوئے آتے گڑا سا حسین کیا گوا دینا ہاں بھائی کر رشق خدا پہ آدھے میرے دین دی ود گئی شان کر رشق خدا پہ آدھے میرے دین دی ود گئی شان کر رشق خدا پہ آدھے میرے دین دی ود گئی شان کر رشق خدا پہ آدھے میرے دین دی ود گئی شان میرے دین دی نوکت پڑیا میرے دین دی نوکت پڑیا شبیر جدا قرآن سرچ میں کربلا دے میدان وچ یزید دی کتنی فوج آئی 9 لاکھ چھتی بولو 9 لاکھ ایک پاسے 9 لاکھ ایک پاسے 72 نہ دے ممبر میں ویکھی زندگی دے راز ہوئی ایک پاسے 9 لاکھ ایک پاسے 72 گل مکدی پئی ہے ہاں بھائی کربلا دی پاک زمین تے کل مرسل تے حیران کربلا دی پاک زمین تے کل مرسل تے حیران کربلا دی پاک زمین تے کل مرسل تے حیران کربلا دی پاک زمین تے کل مرسل تے حیران شبیر دے اصغر کڈ لئی شبیر دے اصغر کڈ لئی 9 لاکھ لشکر دی جان جنہ دا دلے جو شیر وقت تا کھان ڈویا بلند کر کے پورے پنڈال با جماعتوں کے میرے نال بولو نعرے حیدری کربلا دی پاک زمین تے کل مرسل تے حیران کربلا دی پاک زمین تے کل مرسل تے حیران شبیر دے اصغر کڈ لے شبیر دے اصغر کڈ لے 9 لاکھ لشکر دی جان وچوں باد کڈتے چاہ
علی اکبر دا بابا میرے شر تو شمار نے چادر لائیے تیرے ناکو مار مار کیسے کیسے لوگ ہیں من بزرگ چہرے نظر آندے پین سلطان الزاکرین بابا سید خادم حسین شاہ چک 38 وہ حکمت پڑھ دے انہیں اگر اجازت دے ہو سنائی ونیا نو ویر ویر مرا کے شام دی ملک پرواد گئے میری سین دے شرم میرے جملے نہیں سلطان الزاکرین احمد واغ بٹی صاحب او فرمائے دے ہوندے نی میں لتھیے جویں عباس کھوڑے تو لتھا آدی کڑی السلام علیکم اجڑے باغ دا مالی بھیڑی ملے رہی واہ بھائی واہ میں کائنات قربان کر چھوڑا کائنات چیو جی بھین تا بکھا جیڑی بھرا دی لاش تے آوے تے بھرا دے قاتل کو پوچھ نہیں پئی ہوئے میں بھرا نوں رو لواں دو وین کیتے بابا پہلا وین حسین دی لاش تے دوجا وین اس جوان دی لاش تے جندی ٹیک لے کے وطن ٹٹری شبیر دی لاش دے کولا کے ادی کھڑی ہے اٹھی ویک رہی مدینے دا ای نگری دا سردار ساڈے برکے لہ گئے کن منن پہ پوچھ لے پردا حسین غریب دی لاش تے وین ایک وین کر کے اٹھئے اس لاش دے قریب آئیے جیندہ سر نال کوئی نہیں بازو نال کوئی نہیں بی بی دی آوان لیے غازی اٹھی جاگ بھیڑی ملے نہ یعنی بی بی دی آغازی بھیڑی دم اس انداد نال کھڑیے من بکھے آئے خون دے قطرے غادی دی لاش دے آئے آواز دیا صدا دی تھی نوکر پوچھ دئی اے خون کی آئی اٹھائیں جھن پئیے غادی دی لا درے کیا دیے تیری نگری وچ میں زخمی ہوئی میرے نال سجاد